نے اتنا کچھ چھوڑ کے آئے ہو اتھے زمین تے بغیر ٹیک لگایا بیٹھے ہو بھئی کیڑی چیز نے تو انہوں مجبور کیتا انیاں قربانیاں دے کے تسی اتھے کیوں بیٹھے ہو اصلے جو تو انہوں عشق دی رمز دی سمجھ آگئی کہ تو انہوں سکون ہونا ساریاں چیزاں چا نہیں ملیا جڑا تسی ذکر محمد چلیمن واسطے آگئے ہو حضرت گھر چک زدی بچہ ہوئے نا چھوٹا بچہ تے ماں لے آکے کہندی حضرت صاحب پیر صاحب آسی صاحب حضرت انہوں دم کر دے انہوں نظر لگ گئی بڑا روندہ ہے نہ سوندہ ہے نہ سونو دیندہ ہے صوفیاء فرماتے نے عشق بھی زدی بچے بر گئی ہوندہ ہے اے بھی آ جائے تے نہ سوندہ ہے نہ سونو دیندہ ہے اے بھی آ جائے تے نہ سوندہ ہے نہ سونو دیندہ ہے آؤ میں تو انہوں عشق دی داستان واللہ چلا ایران دا ملک ایران دا ایک صوبہ اصفہان صوبہ اصفہان دا اندر ایک چھوٹی جی بستی ہے جدہ نام ہے حبئی وادی دے اندر ایک چودری ہے جدہ نام ہے بوزخشان آتش پرست اگ دی پوجا کرنے والا اپنے علاقے دے آتش پرستان دا سردار ہے بہت بڑا ذمہ دار ہے اللہ نے دنیا دی دولت بڑی دیتی زمین دیتی مربع عطا کیتے پر اللہ نے اولاد جیسی نعمت نہیں عطا کیتے روزانہ آگ دے سامنے جھک دے تے عبادت کر کے کہندہ اے میرے معبود منو ایک میرا وارث عطا کر دے میاں محمد بخش فرماد نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے رب حبلی من الصالحین رب حبلی من لدنک ذریتا طیبہ رب لا تذرنی فردم وانت خیر الوارثین اس ساریاں قرآن چ نبیاں دیا دعاواں نے نا اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے انہیں آگ دے سامنے جھکنا تے نالے کہنا میرے معبود منو ایک پتر دے دے اللہ ایک سونا جا بیٹا عطا کر دیتا اپنے بیٹے دا نام انہیں رکھیا مابا گرامی قدر حضرات کتابہ چ لکھیا کہ اپنے بچے نو بوزخشان انج پال دے جویں لوگ اپنی ادھیاں نو پال دے بچے نو پردے چرا کے پال رہا تے بڑے ناز و نام نال پال رہا انہوں کدرے زمانے دی ہوا نہ لگ جائے وقت گزردہ جا رہا بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا نا باپ ایک دن بچے نو انگلی نہ لگا کے اس کمرے چلے گیا جس کمرے بچو عبادت کردہ سی جتھے اگ جلا کے رکھ دا سی کدے اگ نو بجن نہیں دیندہ اگ دے سامنے بچے نو بٹھا کے کہنے لگا کہ آ تیرا تے میرا معبود ہے کہنے لگا کہ بیٹا تینو جس چیز دی طلب ہوئے ایسا اگ کلو مگنا ہے کہنے لگا کہ تیرے باپ دادے پرداد نے ایک اگ کدے بجن نہیں دیتی تے میرے بعد ڈیوٹی تیری ہے بیٹا اس اگ نو کدے بجن نہ دے یہ تیرا معبود ہے یہ سامنے جھک جا بچہ جدو جھکن لگا تے بچے نو محسوس ہویا کہ نہیں ابھی آگے تے ایک میرے اندر بھی کوئی آگے اللہ یجتبی الیہ من یشاء رب انہوں نے چن لیندہ جنہوں نے عشق واسطے چننا ہوگے وہ ازل دے دینی چنے گئے ہون بچے نو محسوس ہویا کہ آبی آگے پر جڑی میرے اندر آگ لگی ہے نا اس آگ نے اس آگ نو بجا دینا ہے بچہ آگ دے سامنے نہیں چھکیا اجازت ہوئے تے اے راگ میں بابا بلے شاہ کو پوچھ کے دے بے مرشد نلمہ کدے بولیا نہیں او بولے جدہ مرشد مولا علی ہے بھائی مولا علی دا مرید بولے سبحان اللہ ہاتھ چاہ کے ہو رچا بولے سبحان اللہ حضرت بابا بلے شاہ کو سوری رحمت اللہ علیہ آپ ارشاد فرما دینے عقد عشق تو میں ایک پراؤ پر عشق سنام بدھے را اقبلے ساڑے تختے کانے عشق ساڑے
ملت دے نوجوانوں بچہ روز اگ دے قریب جاندا پر وہ اپنے اس معبد دی او دی عبادت نہیں کردا بچہ تھوڑا جا جوانی ول ٹریا نا سیرت نگار لکھتے ہیں کہ ایک دن باپ ادھر 3 دن واسطے سفر تے جا رہا ادھر اپنے بچے نو بلایا تو ادھر غلامہ نو بلا کے کہنے لگا کہ میں فلان جگہ چلے ہاں تے میرا زمیندار ہے تے میرے بعد میرا پتر ہی چودھری بنے گا تے ای میرے بعد تو ہاڈے کولو ڈیرے تے کم کراوے گا میں 3 دن دے بعد آواں گا باپ تے چلا گیا ڈیوٹی لگا کے ماں نے پہلے دن تیار کر کے بچے نو جدو بھیجا نا جا ذرا اپنے ڈیرے تے اپنے غلامہ کولو اپنے نوکرا کولو کام کاج کروا بچہ پہلے دن گھروں نکلیا اجمہ دودیاں والے ہوتے قرب و جوار دو آن والے ہو کمالیے شہر والے ہو بچہ پہلے دن گھروں نکلیا بڑے ناز و نام دا پلیا سی رستے چھ بچے نو نا گھنٹیاں دی آواز آئی گھنٹیاں دی بچہ سی نا وہ گھنٹیاں دی آواز وال ٹر پیا اور سامنے عیسائیاں دا گرجا اتھے گھنٹی بجا کے عیسائی اپنی عبادت پہ کر دینے ایک بچہ جدو گیا تے نے ویکھا کہ اندر عیسائی تے پادری عبادت پہ کر دے قریب جا کے پوچھا دا اے کی پہ کر دیو انہاں کیا سی اپنے اللہ دی عبادت پہ کرنے ہاں بچے نو اتنا لطف آیا کہ سار دن بچے نے اتھے پادری دے نال بیٹھ کے اللہ دی عبادت کی تھی سکون قلب ملیا واپس پلٹ کے گھر آ گیا اگلے دن ماں نے تیار کر کے بھیجا تے بچہ ڈیرے بال جا رہا پر گھنٹیاں دی آواز دی وجہ تو بچہ پھر گرجا گھر دے اندر او عیسائیاں دے معبد دے اندر عبادت خانے چلا گیا سارا دن عبادت کی تھی شام نو پھر گھر آ گیا تیسرے دن ماں نے پھر بھیجا بچہ پھر عیسائیاں دے گرجے چوتھے دن جدو باپ واپس آیا انہیں غلامہ نے بلا کے پوچھا کہ میرا پتر ڈیرے تے آندا رہا انہیں آکھیا نہیں آیا ماں نے پوچھا تے ماں نے آکھیا میں تے 3 دن بھیج دی باپ کو یاد آئے کہ پہلی بار گھروں نکلے تے آوارہ ہو گیا تھپڑ مار کے پوچھا کہ کتھے رہا 3 دن بچے نے اس طرح کر کے گھنٹی والی اشارہ کیتا کہنے لگا بابا میں اوتھے جاندا رہا باپ دا کلیجہ کم گیا کہ میں تے آتش پرستان دا سردار ہاں تے جے میرا پتر عیسائی ہو گیا میری تے معاشرے چ عزت نہیں رہے گی بچے دے منہ تے پہلی بار تھپڑ ماریا بڑے نازاں دا پلیا چودھریاں دا پتر سی اکلوتی اولاد سی تھپڑ کھا کے رون لگ پیا باپ نے پیر تے بیڑی پائی تے پتر نو ایک پلر دے نال بند دیتا آکھیا تو گھروں باہر نہیں جانا قیدی ہو گیا واہ عشق تیرے بلے بلے ایتھے یوسف ورگے سونے بھی قیدی ہو گئے نبیوں نے بھی قید کرا دیتا ہی باپ نے انہوں بیڑی پہنا کے تے کمرے چھ قید کر دیتا روز باپ سمجھاندہ کہندہ پتر اپنا رب چھڑ کے تے غیران دے رب دی عبادت نہیں کری دی تے بچہ بڑے پیار نہ لبوں نے کہندہ ابو جی سچی پوچھو تے ساڑی عبادت نہ لو انہوں دی عبادت چنگی ساڑے رب نہ لونا دا رب بھی چنگا عشق آ گیا نا عشق آ گیا پھر لینا چلنا حضرت میاں محمد بخش دے دربار ہوتے تسی نہیں بولے نہیں تے لے میں جانا سے تھوڑا جا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے اے میں چند دن پہلے آیا ساتھ تھے بیلی سنن آئے سن کمالیے تھے انہوں نے اکھنا سی صاحب اس دن ساڑھے کو لینی سبحان اللہ کروا گئے تھے آج یہ 2 دیاں والے توڑے کو بولے ہی نہیں اور روند نہ مارو تے کچھ بولو سبحان اللہ عمر رحیم یار کھا گیا تے میں کہا روند نہ مارو وہ ایک دوجہ نے پوچھا لگ پہ روند کی ہوندہ ہے تے تو آنو تے پتا تو اسی مار دے رہن دے ہو لہذا روند نہ مارو تے کچھ بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں عشق جنوں دی اے بھائی ہڈی
پادری نے پیغام بھیجیا کہ او جڑے رب دی تو عبادت کرنا ہے او دنال میرے ایک میٹنگ تے کرا کیونکہ لوگاں دی نظر وچ عبادت تے معبود دا تصور ایسی کہ عبادت کرنے واسطے معبود او ہوندا جڑا سامنے نظری آوے کوئی پتھر دا بت کوئی آگ کوئی چن سورج ستارے یعنی جڑی بصری چیز ہوئے نظر آوے اکھیاں دنالو سمجھ دے سن معبود او ہوندا ایتے کملی والے آکے دسیا کہ معبود ہوئے جڑا نظری نہیں ہوندا لا تدرکہ الابصار وہو یدرکہ الابصار انہوں کوئی نہیں ویکھ سکدا وہ سب نو ویکھدا ہے انہوں کوئی نہیں ویکھ سکدا گرامی قدر حضرات بچے نو لگدا سی کہ جی میں اسی اگ دی پوجا کرنے ہاں ہونے او بھی کوئی رب انج دا ہی ہے کہنے لگا او جڑا رب دی تو عبادت کرنا او دنا میری ایک میٹنگ تے کرا میں انہوں ملنا چاہنا میں دنا کو گل بات کرنا چاہنا بیٹھ جو بس کرو یار کیا کر دو میں نے کیوں ڈسٹرب کرو میں نے ادھر ملاقات کرا پادری نے آکھا کہ میں تے نہیں ملا سکدا میرا اس رب نال قریبی تعلق نہیں ہاں جے قد تو چاہویں انہوں ملنا تے ملک شام دا پادری جڑا ساڑے عیسائیاں دا مرکز ہے او پادری تے انہوں رب نہ ملا سکدا ہے جے کدے تو ملک شام پہنچ جائیں تو ادھر نو رب نال ملا دے گا بچے نے پوچھا کہ میں کیویں پہنچ سکنا ماپا نے پوچھیا پادری پیغام بھیجیا کہ فلاں دن قافلہ ایران تو شام مل جا رہے ہے تو آ جائیں میں تینوں بھیج دیواں گا سنو ہن داستان عشق جدو دن آیا نا جدو قافلے نے ایران تو شام مل جانا سی بچے نے بیڑیاں توڑیاں تے آ گیا پادری دے کول نوجوان پادری نے جڑے ویلے انہوں قافلے دے نال ملایا بچہ ٹریا ایران دے بچو جڑے ویلے ملک شام میں آیا اس پادری نو ملے دیاں خدمتاں کردا رہیا انہیں آکھیا میں تینوں رب نال انج نہیں ملانا آجا میرے نال اللہ دی عبادت کر میری خدمت کردا رہے بچہ کئی سال پادری دی خدمت کردا رہیا اس پادری دا آخری ویلا آیا او دے گھرانے بہ کے ماپا روندا رہیا کہن لگا ٹر چلے نہ تے ماپے چھڈ آیا ماں میں تے چودر چھڈ آواں ماں میں تے جائیداد چھڈ آیا ماں سنیا سی تو رب نال ملاویں گا آپ ٹر چلے مینوں رب نال بھی نہیں ملایا اس پادری نے پھڑ کے سینے دے نال لایا کہن لگا میں تینوں رب نال نہیں ملا سکدا انج کر ملک شام نو چھڈ دے شہر موصل چلا جاؤ اتھوں دا پادری تینوں اللہ دے نال ملا دے گا اے بچے نے ملک شام نو چھوڑیا ٹریا موصل شہر دے اندر آیا کئی سال اس پادری دی خدمت بھی کردا رہیا اس پادری دا بھی آخری ویلا آ گیا او دے سرانے بہ کے کہن لگا ٹر چلے مینوں رب نال بھی نہیں ملایا انہیں آکھیا میں تینوں رب نال نہیں ملا سکدا انج کر جی اللہ نو مل نہیں اموریا شہر چلا جاؤ اتھوں دا پادری تینوں اللہ دے نال ملاوے گا بچہ ٹریا اموریا آ گیا اتھوں دے پادری دی بھی خدمت کردا رہیا اس پادری دا بھی آخری ویلا آ گیا او دے سرانے بہ کے کہن لگا ٹر چلے رب نال تو بھی نہیں ملایا پادری نے پھڑ کے سینے دے نال لایا کہن لگا جے سچی پوچھنا اس ویلے دنیا تے کوئی نہیں جیڑا انساناں نو رب نال ملا دے وے کہن لگا اس ویلے تے کوئی نہیں پر کتاباں وچ لکھیا ہے ایک آن والا ہے انہیں دنیا نو رب نال ملا دینا ماں باپ طرف کے کہن لگا تسو دا